جس ویلے علی نو میں دتیاں صدا تے ٹل گیاں سر تو بلا جس ویلے علی نو میں جس ویلے علی نو میں دتیاں صدا تے ٹل گیاں سر تو بلا تے ٹل گیاں سر تو بلا جس ویلے علی نے میں دتیاں صدا تے ٹل گیاں سر تو بلا اسے بزرگ بیٹھے نا اتھو لگ گئے سیدھے لین لئی ادھے عاشق ادھر بیٹھے نے بابے تو ادھے عاشق ادھر بیٹھے ایک شیر تانو علی دا سنانا دیکھی نہ سنانا تے رات دے ادھی رات بعد تھوڑی سبحان اللہ دا مقابلہ کرانا سبحان اللہ اس سکول میں کھلا کوئی نہیں سکتا محفل ہی ہے مقابلہ میں اس محفل ملا بھی ہوئے پہلا شیر تانو دینا ہے تو تسی علی دا شیر سننا ہے کیونکہ میں دروازہ کراس کرنا ہے سبحان اللہ جس ویلے علی نو میں دتیاں احسان تے ٹل گیاں سر تو بلا تے ٹل گیاں سر تو بلا جس ویلے علی نو میں دتیاں احسان تے ٹل گیاں سر ٹل گیاں سے تو بلا حضرات انہوں نے کیویں سنیا مبارک ہوئے باری باری پڑھا لکھن پڑے گا اے یاسین صاحب یا محمد حسین صاحب نے بکی جی دوست نا وہ علی دا ذکر سن کے میرے دے ویلا سٹ رہے ہیں جی عالم تخیل دے ویل اے شیر میں مولا علی دے سامنے پڑھا بات کیا پڑھی سی اپنی سکھ تے اپنی چین دا سن کے قصیدہ میں تو حسن و حسین جس ویلے علی مینوں دتیاں دعاں تے ٹل گیاں سر تو بلا ٹل گیاں سے تو بنا جس ویلے علی مینوں دتیاں دعاں تے ٹل گیاں سے تو بلا تے ٹل گیاں سے